جدوں کہیں نوں کہیں نال پیار ہوندا اے، گٹ انج دا پھاہنا پوندا اے۔ تے مڑ پھلاں دیاں سیجاں بھل بھل کے ہیٹھاں خاک تے بہنا پوندا اے۔ واہ بھئی واہ۔ نفعیاں دی سوچ نوں ہک پاسے رکھ کے ہر گھاٹا ساہنا پوندا اے۔ او مڈھی پٹ لگ پٹنی۔ سدھی گل اے گوہر، پیار دے وچ گونگا بن کے رہنا پوندا اے۔ کیویں؟ صدی دا دور پھریا تے اٹھ گئی جہان توں مہر میاں۔ دھیاں ماپیاں کوں معبر منگن تے رناں مرداں کولوں گئیاں ویہر میاں۔ اڈی مائی دا پتر دلیر بنیا، گلاں پریں وچ کردا اے ڈھیر میاں۔ وارث شاہ میاں، دور نے گدڑاں دے، نیویں پا کے لنگھدے شیر میاں۔ ٹھیک ہو گیا۔ میں اپنے آڑ گواڑ دے صدمے ودا لکھنا ہر ہک ساہ تے۔ نویں تختی قاسم نت لینا احساس دی ہر تنگاہ تے۔ تے جیہڑا دارو اوٹے مر گیا ہا، او لاوارثاں وانگوں راہ تے۔ اوندے پتراں 2 لکھ لا سٹیا اے اسے بشر دی کل ارواح تے۔ اگے ہاشمی دو دریا پئے رلدن، اودوں بدلاں پیر چا پٹین۔ تے رنگ ویکھ ملوٹا ساوݨ دا، متوں پاروں سجݨ نہ ہٹین۔ تے باہروں ہسڑ کے کہیں ویلے، شالا پپنیاں پاݨی اندر نہ جھٹین۔ ہنجوں مار کے ٹکراں اکھیاں وچ، متوں قبضے تروڑ نہ سٹین۔ کوئی کل رشوت خور زمانے دے سدا حج تے گئے ہوئے ہوندے نے۔ تے کھا کھا کے مال غریباں دا جسے کجھ ٹھہے ہوئے ہوندے نے۔ تے بیٹھے ہوندے نے قاسم کرسی تے، او ڈھڈ میز تے پئے ہوئے ہوندے نے۔ بے جرم نوں تاں ہی تاں مار چھڑیندے نے، نہ پیسے لئے ہوئے ہوندے نے۔ چل۔ ہک جٹ شاہ جیونے میلے تے مچھاں رج کے وٹدا ڈٹھا اے، تے پورا کھا کے سیر جلیبی دا پچھے کاغذ چٹدا ڈٹھا اے۔ تے دانے ویچ کے چانن خسریاں توں اوہنے پیسے سٹدا ڈٹھا اے، ہاسوں دھوڑ توں منہ پھٹکاریا ہویا جدوں گھر واپس ہٹدا ڈٹھا اے۔ ہور۔ دریاواں دی جاگ ہووے تے گندیاں ماواں دی کدوں نیک اولاد ہووے۔ واہ جاوید واہ۔ مہنگی پمدی اے سنگت، کردا پیا۔ مہنگی پمدی اے سنگت امیراں دی، چنگے سجن نمانے ہوندے نے۔ تے سونا کاہ چکائیے اس نالوں چنگے پتل دے گاہنے ہوندے نے۔ تے یاسین غریب جفا نہیں کردے، بھاویں ڈھیر الانے ہوندے نے۔ وڈے لوگ امرود دے پھل واکوں وچوں اکثر کانے ہوندے نے۔ جتھے جی جی کر کے جیونا ہووے، نہ سنگ سردار بنائیے۔ الطاف اوقات مقابت ہوون، جیہڑے لگدے چار بنائیے۔ تے جیہڑے گل گل تے پائے گل جاون، او نہ گل دے ہار بنائیے۔ ہووے حوصلہ پھاٹاں جھاگن دا، تاں سنگ پار بنائیے۔ بھائی، دوہڑا لکھدا اے۔ وس رج کے مارن، شالا توں نہ نکھڑیں، کائی کسر نہ چھوڑی بھورا۔ تے منی بیٹھے آں امر الٰہی دا، اوندی ذات بڑی شاہ زورا۔ تے میرے ہتھاں وچوں تیرے ہتھ چھک لینے، اوہدے زور خدا دا زور آ۔ میرے جیندیاں چن کوئی اوڈھر کر لئی، جمشید کوئی انج کمزور آ۔ ایہہ نیٹ تے کیویں آ؟ میرے موبائل تے ہوندا، توں کیویں سیٹ کرنا؟